حسین، حسین۔ جیکر دین علم وچ ہوندا تاں سر نیزے کیوں چڑھدے ہو؟ تے جیکر مندے بیعت رسولی تاں پانی کیوں بند کردے ہو؟ تے جیکر ملاحظہ اس در دا کردے تاں خیمے تمبو کیوں ساڑدے ہو؟ تے صادق دین انہاں دے باہو جو سر قربانی کردے ہو۔ پیارے ناظرین، میں ہاں تہاڈا میزبان بلال جاوید اکرم۔ اپنا ولاگ شروع کرن توں پہلے درود شریف حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے آل محمد تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پیارے ناظرین، محرم الحرام دے مقدس مہینے دے شروع ہون دے نال ہی عزاداران دے ماتمی جلوس وی شروع ہو جاندے نیں، جیہدا اک لازمی جز ذوالجناح نوں وی سمجھیا جاندا ہے۔ ذوالجناح دے لغوی معنی نیں دو پراں والا گھوڑا۔ ذوالجناح اس گھوڑے نوں کہیا جاندا ہے جیہڑا کربلا دے وچ امام پاک دی سواری سی۔ اسیں اج تہانوں اوہ ساری انفارمیشن دیاں گے کہ ذوالجناح نوں کس طرح ٹرین کیتا جاندا ہے کہ اوہ اینے زیادہ عزاداران دے جلوس دے وچ اینے موسم دی سختی دے باوجود، حبس دے باوجود اوہ نہ بدکدا ہے تے نہ ہی اوہ بھجدا ہے۔ اسیں اوہ ساریاں گلاں ہی تہاڈے نال شیئر کراں گے کہ سارا سال کس طرح اوہدی سیوا کیتی جاندی ہے، اوہنوں کی کھلایا جاندا ہے، کی پلایا جاندا ہے تے اوہدی روزمرہ دی کی روٹین ہوندی ہے۔ آؤ تہانوں ذوالجناح دے خادماں دے نال ملانے آں۔ اچھا شاہ جی، سانوں ایہہ دسو کہ تسیں ایہہ جیہڑا شبیہ ذوالجناح ہوندا ہے، ایہنوں تسیں کنی دیر دا ایہہ گھوڑا ہوندا ہے، ایہدی کی ایج ہوندی ہے، کی نسل ہوندی ہے، اوہ ذرا ساری جانکاری ساڈے ویکھن والیاں نوں دسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں گھوڑا جیہڑا لینے آں جی، اوہ بچپن توں لئی دا ہے، چھوٹا، سال دا، 1.5 سال دا۔ کوشش ایہہ کری دی کہ سواری نہ ہوئی ہووے۔ اور نسلاں تے بہت زیادہ نیں، کسے نوں کوئی پسند ہے، کسے نوں کوئی پسند ہے، لیکن میں جیہڑا رکھنا نا، میں دیسی رکھنا، مینوں شوق ہے دیسی دا۔ تے میں ایہناں دی دیسی کر کے نا فرق ایہدے چ زیادہ ہے۔ جیہڑا اک تھاروبریڈ نسل ہے، اوہ ذرا تھوڑا بھارا ہوندا ویٹ اوہدا، اس وجہ نال نا میں پسند نہیں کردا۔ تے تسیں ایہدی جیہڑی ہے اوہ روزمرہ دی خوراک کی ہے، ایہنوں کی کھلاندے پلاندے ہو؟ ایہنوں موسم دے لحاظ دے نال جیہڑی خوراک ہوندی ہے، اوہ دتی جاندی ہے۔ مربے جات، تے گرمی ہووے تے مکھن، سردی ہووے تے گھیو ایہنوں دتا جاندا ہے، تاکہ ایہدی باڈی وائز، اور ایہنوں روزانہ 3-4 کلومیٹر واک کرائی دی ہے، ہاں جی، تاکہ ایکٹیو رہوے تے جلوس دے وچ ایہنوں چلن دی تربیت ہووے ایہنوں۔ تے ایہہ جلوس دے وچ چلن دی کوئی ایہناں دی تسیں سپیشل ٹریننگ کردے ہو کہ اینا وڈا مجمع ہوندا ہے، ہزاراں دی تعداد چ عزاداران نال چل رہے ہوندے نیں، موسم دی وی گرمی ہے، تے اوہ تسیں کوئی ایہدی سپیشل ٹریننگ ہوندی ہے جیہدی وجہ توں گھوڑا جیہڑا ہے اوہ نارمل رہندا اور باقاعدہ لگ رہیا ہوندا ہے کہ عزاداران دے نال غم حسین دے وچ ایہہ برابر دا شریک ہے؟ ایہہ ساڈی عقیدت ہے۔ ایہنوں کوئی ٹریننگ نہیں ہوندی، صرف ایہنوں واک کرائی دی ہے۔ ایہہ ساڈی عقیدت ہے، ایہہ ماحول دے لحاظ نال ڈھل جاندا آپے ہی۔ جی، جی۔ جس ویلے اسیں ایہناں نوں جلوس دے وچ لے کے جانے آں نا، لے کے جانے آں، ہور پوزیشن ہوندی ہے، جدوں ایہہ جلوس دے وچ چلا جاندا، فیر ہور پوزیشن بن جاندی ہے جی۔ ایہہ ساڈا عقیدہ ہے کہ امام حسین علیہ السلام دی سواری آندی ہے۔ ہاں جی، اس وجہ نال ایہہ بالکل نارمل ہو جاندا ہے۔ اچھا، تے ایہہ وی سنن دے وچ آندا ہے کہ جیہڑا شبیہ ذوالجناح دی تیاری دے وچ جیہڑا ایہدے تے پیسے خرچ کیتے جاندے نیں، ایہنوں کھوایا پلایا جاندا ہے، اوہدے وچ عقیدہ ہے اہل تشیع حضرات دا کہ اوہدے وچ کوئی حرام دی یا گندی کمائی دا 1 روپیہ وی نہیں ہوندا۔ کی ایہہ گل ٹھیک ہے؟ جی، بالکل ٹھیک ہے۔ جو اپنے بچیاں نوں کھوانے آں، اوہ ایہناں نوں کھوانے آں جی، اس توں ودھ کے کھوانے آں۔ ہاں جی، تے انشاءاللہ اس طرح ای خدمت کردے رہواں گے جدوں تک زندگی ہے ساڈی۔ ساڈی اولاد اگوں نسل در نسل چل رہی ہے۔ میرے آباؤ اجداد کردے سی انڈیا دے وچ، اوتھوں چلی آ رہی ہے۔ میرا شوق ہے بس، اگوں میرے بچیاں نوں شوق ہے۔ ٹھیک، ٹھیک۔ مولا سانوں ہمت دیوے۔ تے ایہناں دا کوئی نام وی رکھیا ہوندا ہے ذوالجناح دا، ایہدا کی نام؟ ایہدا رہوار حسین ہے نام۔ ہاں جی، رہوار حسین۔ ایہہ رہوار ہے، ایہہ وفا دا پیکر ہے۔ اس نے جو کم کربلا معلیٰ چ کیتا ہے، اوہ کوئی نہیں کر سکدا۔ اچھا تے شاہ جی، تسی ایہہ دسو کہ تسی کنی دیر توں ایہدی خدمت تے ایہدی ڈیوٹی کنے عرصے توں کر رہے ہو؟ 1979 توں۔ اچھا جی۔ 79 توں ایہدی خدمت کر رہیا میں۔ کوئی 24-25 سال گلستان معرفت امام بارگاہ دے وچ رکھی شبیہ، اوتھے تیاری کرنا ساں، سارا سال اوہدی خدمت کرنا ساں۔ ہاں جی، تے اس توں بعد فیر میرے کول اپنیاں ماشاءاللہ دو زیارتاں نیں ہن۔ میرے بزرگ سن، اک سید صادق حسین، میرے دادا جی، اک میرے نانا جی سی سید حامد حسین کاظمی۔ مینوں اوہناں دی شفقت ملی ہے، اوہ مینوں نال لے کے چلدے سن تے اوہ میں اس مقام تے پہنچیا ہاں۔ تے ایہدی ایس ٹائم جیہڑا ذوالجناح، ایہدی کنی عمر ہے؟ ایہدی عمر ہے 6 سال۔ تے ایہہ جیہڑا مین اپنا ذوالجناح نکلدا اے، ایہہ مین مرکزی جیہڑا جلوس نکلدا، اوہ 9 محرم نوں نکلدا اے یا 10 محرم الحرام نوں نکلدا اے؟ مرکزی جلوس تے 10 محرم نوں ہے، لیکن ایہہ میری جیہڑی شبیہاں نیں نا، ایہہ سارے شہر دے وچ گوجرانوالے چ نکلدیاں نیں۔ جیہڑا مرضی ڈیٹ ہووے اوہناں دی، اوہ آ جاندے نیں تے میرے کولوں لے جاندے نیں۔ فی سبیل اللہ میں دینا، کوئی ایہدا اجر نہیں لیندا میں۔ اچھا شاہ جی، سانوں ایہہ دسو کہ ایہہ جیہڑا ذوالجناح، ایہہ کربلا دے وچ ایہنے امام پاک دا ساتھ دے کے وفا دی، وفاداری دی، محبت دی جیہڑی مثال قائم کیتی ہے، ذرا اوہدے بارے ساڈے ناظرین نوں دسو، اوہدے بارے تھوڑی روشنی پاؤ۔ ایہہ نواسۂ رسول نیں، ایہدی مطلب ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے ایہدی سواری جیہڑی ہے چوز کیتی سی نواسۂ رسول واسطے۔ جی۔ اور جناب فاطمہ زہرا سلام اللہ علیہا ایہناں نوں اپنی جھولی دے وچ دال کھواندے سن۔ جی۔ اوہدی وفاداری ایہہ وے کہ جدوں ایہہ کربلا دے میدان دے وچ گیا نا جی، تے ایہنے اوہ جوہر دکھائے نیں کہ جدوں آپ شہید ہوئے نا آخری سجدے تے، جی، تے ایہہ اپنے اتے سارے تیر خنجر سب اپنے اتے لئے نیں۔ اس واسطے ایہنوں وفا دا پیکر کہیا جاندا ہے۔ جدوں ایہہ واپس خیمے دے وچ گیا تے جناب زینب سلام اللہ علیہا نے کہیا، "یہ ذوالجناح لگتا ہے۔" جی۔ اس کے اوپر یہ پروں والا ذوالجناح، مطلب پروں والا، ذوالجناح دا مطلب ہے پروں والا۔ جی۔ ہیں جی، ایہنے پانی دے وچ جا کے غازی عباس دے نال پانی تے گیا ہے، دریائے نہر فرات تے، جی۔ تے ایہنے پانی نہیں پیتا ہے۔ اچھا۔ حالانکہ پانی پی سکدا سی، اوتھے پانی سیگا۔ ایہنے پانی نہیں پیتا کہ آل محمد پیاسی ہے تے میں پانی پی لاں۔ واہ۔ ایہہ ایہدی وفاداری ہے۔ ٹھیک۔ تے تہانوں ماشاءاللہ 42، 43 سال ہو گئے نیں جیہڑا اوہ ایہناں دی خدمت کردے آ، ایہناں دی سیوا ذوالجناح دی کردے آ، ایہناں نوں تیار کردے آ۔ تے تسی ایہہ دسو کہ ہن تک تسی کنے جیہڑے نیں اوہ شبیہ ذوالجناح تیار کر چکے ہو؟ میرا کافی نیں، 10-15 تے کر ہی لئے ہونے پتہ نہیں۔ کیونکہ اک شبیہ جیہڑی ہے اوہ 2-4 سال، 5 سال ہی، کیونکہ ایہدی ایج جیہڑی ہے 20 توں 25 سال ہوندی، زیادہ نہیں ہوندی ایہدی۔ اچھا محسن شاہ صاحب، سانوں ایہہ دسو، ایہدے بارے جیہڑی تہاڈی عقیدت ہے، اوہنوں ذرا ساڈے جانن والیاں نوں، ساڈے ناظرین نوں جیہڑا نا اوہدے بارے چ جانکاری دیو۔ ساڈی عقیدت ایہہ وے کہ ساڈا ایہہ ایمان ہے کہ اسی ایہدے واسطے اگر 1 روپیہ خرچ کرنے آں نا، سانوں اللہ تعالیٰ اوہدے وچ حصے دا 70 گنا دیندا ہے۔ ہاں جی، اسی ایہدے واسطے قیمتی توں قیمتی سامان، سونا چاندی دا، اور قیمتی توں قیمتی خوراک ایہناں نوں دینے آں، تے مولا نے سانوں رنگ لائے نیں، اوہدی عطا ہے ایہہ۔ ہاں جی، ایہدا ساڈا ایمان ہے کہ ایہنوں کھواؤ، ایہدی سیوا کرو تے تہانوں پھل ملے گا۔ اج جنی جائیداد جنی ہے، ایہہ سب ایہناں دی عطا ہے۔ ایہہ جاگیر مرتجز میرا پہلا اک شبیہ سی، اوہ حق ہو گئی ہے۔ ایہہ سب اوہدے ناں توں چل رہیا۔ عاصم شاہ صاحب، تسی محسن شاہ صاحب دے بیٹے ہو تے اوہ ماشاءاللہ 42، 43 سال توں شبیہ ذوالجناح نوں تیار کر رہے نیں۔ اوہناں دا شوق اگوں تہاڈے وچ ٹرانسفر ہویا ہے؟ جی بالکل ٹرانسفر ہویا ہے۔ میرے دونوں بھائی، ہمارے چھوٹے بچے، سب لوگ جو ہے نا وہ اس میں بھرپور پارٹیسپیٹ کرتے ہیں۔ اور ذوالجناح کی جب ہم نے تلاش کرنی ہوتی ہے تو ہم نے مختلف علاقوں میں اپنے کچھ دوست احباب ہیں، کچھ ڈاکٹرز ہیں، جو ساری چیزیں ہمیں بتاتے ہیں۔ ہم وہاں جاتے ہیں، گھوڑے کی نسل دیکھتے ہیں، کیونکہ جو ہمارے پاس شبیہ ذوالجناح کے گھوڑے ہوتے ہیں، وہ بیسٹ ان the nature ہوتے ہیں۔ ان کی نسل، ان کی پورا شجرہ نسب ہوتا ہے، ان کی ہائٹ کی بات ہوتی ہے کہ ہمیں کتنی ہائٹ ریکوائر ہے، اس کے ڈاکٹر معائنہ کرتے ہیں۔ نعل بندی جو ہے گھوڑوں کی، وہ انٹرنیشنل ڈاکٹر آ کے کرتا ہے۔ مطلب کہ اگر آپ کوئی کیل بھی لگوا رہے ہیں تو وہ انٹرنیشنل ہوگا اس کا۔ اچھا، سانوں ذرا ایہدی خوراک دے بارے چ دسو کہ ایہدی خوراک دے وچ ڈیلی موسم دے حساب نال تسی کی چینجز کردے او؟ مربے کھلاندے او، بدام، کی چیزاں ہوندیاں نیں جیہڑی ایہنوں صحت مند رکھدیاں نیں؟ گھوڑے کو اگر آپ سائنٹیفکلی طور پہ دیکھیں گے نا، ہمارے جتنے ڈاکٹر سے کنسرن ہوئے ہیں، وہ بتاتے ہیں کہ ڈاکٹر بتاتے ہیں گھوڑوں کی خوراک جو ہے نا، وہ ڈے بائی ڈے چینجنگ آتی ہے۔ ٹھیک ہے۔ یہ ڈائجسٹو سسٹم جو ہوتا ہے نا اس کا، بہت کمپلیکیٹڈ ہے۔ یہ 45 منٹ میں ڈائجسٹ کرتا ہے۔ جی۔ ٹھیک ہے، اس کی خوراک پہ منحصر ہوتا ہے آپ نے خوراک اس کو کس لیول کی دینی ہے۔ اگر گرمی ہے تو ہم اس کی تھوڑی اچھی اور ٹھنڈی چیزیں دیں گے، جس میں مربیٰ ہے، اس سے ہم اکثر کرتے ہیں کہ دودھ اور دال بھگو دیتے ہیں، ان کو دیتے ہیں، مربیٰ ہوتا ہے، گلوکوز ہوتا ہے، ٹھیک ہے، پھر انجیکشن ان کو لگتے ہیں کہ اگر دیکھیں ان کی جسم میں کوئی پانی کی کمی تو نہیں ہو رہی، تو ان کو ڈرپس وغیرہ لگتی ہے۔ اس سردیوں میں جو خوراک ہے وہ ان کی بالکل چینج کر دیتے ہیں۔ اب جو موسم ہے یہ اپنا برسات کا، اس میں دونوں سردی اور گرمی سے، دونوں سے مختلف خوراک ہے، بڑی بیلنس ڈائٹ ہے۔ پانی ان کو کتنا دینا ہے، رات کو پانی دینا ہے کہ نہیں دینا، ٹھیک ہے، کیونکہ جانور ہے، بول تو سکتا نہیں۔ جی۔ لیکن ہم نے اس کے انوائرمنٹ سے اور ہم نے اس کی کمفرٹیبل ہونے سے محسوس ہوتا ہے کہ یہ اب ٹھیک ہے یا نہیں۔ اچھا، تے ایہہ سانوں اک ہور بڑا اہم جیہڑی ایہہ گل، اوہدے بارے جانکاری دیو، کیونکہ جیہڑا اہل تشیع دے وچ اک عقیدہ ہے کہ اوہ ذوالجناح دے اپر سواری نہیں کردے، اوہدا بڑا احترام ہوندا ہے۔ ایہدے ہی ذرا بارے سانوں روشنی پاؤ اس گل دے اتے۔ اس میں ہمارا جو عقیدہ ہے نا، وہ یہ ہے کہ اس ذوالجناح پہ امام حسین تشریف فرما ہوتے ہیں، ایک منسوب جو کر دی چیز۔ لیکن جب آپ ایک گھوڑے کو تربیت کرتے ہیں نا جی، اس میں بہت سارے سٹیجز ہوتے ہیں۔ آپ نے مختلف طریقے سے ان کی چال بنانی ہوتی ہے کہ ان کو سب سے الگ جو کرنا ہے، ان کی چال بنتی ہے، پھر ان کے اوپر کاٹھی آتی ہے۔ کاٹھی سے ان کو پتہ لگتا ہے کہ ہمارے پہ کوئی سوار بیٹھے گا، ان کو عادت ہوتی ہے۔ کاٹھی کے بعد پھر ان کو چکر دیے جاتے ہیں کہ دور 5، 7، 20 کلومیٹر تک ڈیلی جاتے ہیں، پھر اس کو پتہ لگتا ہے۔ پھر اس طرح سارے پروسیجر کے بعد تقریباً 3 سے 4 سال کی محنت ہوتی ہے۔ اس کے بعد جو گھوڑا ہے وہ شبیہ ذوالجناح میں کنورٹ ہوتا ہے، تاکہ یہ سواری تو ہم بالکل نہیں کرواتے، یعنی کہ ایک چیز منسوب جو کر دی ہے تو پھر اس ہستی کے ساتھ کسی اور کو تو ہم ملا نہیں سکتے۔ کئی لوگ ہوتے ہیں جو نیزہ بازی کرتے ہیں گھوڑے، نیزہ بازی کے بعد وہ کہتے ہیں جی ہم نے منسوب کر دیا گھوڑے کو، جو شبیہ ذوالجناح ہی بنے گا۔ پھر وہ لوگ جو ہے نا، وہ اس کے اوپر سواری نہیں کرتے۔ بالکل۔ سواری بالکل ختم ہو جاتی ہے۔ بالکل ٹھیک۔ پیارے ناظرین، ذوالجناح دے بارے دے وچ اسی تہانوں بڑی مفید معلومات تے اوہناں دے خادماں دے کولوں اوہناں دے بارے چ سارا کجھ پچھایا کہ اوہ کس طرح اوہناں دی تربیت کردے نیں تے اوہناں نوں کس طرح ٹرین کردے نیں۔ ہن اسی حضرت امام عالی مقام، امام پاک حضرت امام حسین دے خدمت دے وچ چند اشعار پڑھ کے تہاڈے کولوں اجازت چاہواں گے۔ سلطان العارفین حضرت سخی سلطان باہو نے فرمایا سی کہ جیکر دین علم وچ ہوندا تاں سر نیزے کیوں چڑھدے ہو، تے جیکر ملاحظہ اس در دا کردے تاں پانی کیوں بند کردے ہو، تے جیکر مندے بیعت رسولی تاں تنبو خیمے کیوں ساڑدے ہو، تے صادق دین اوہناں دے باہو جو سر قربانی کردے ہو۔ تے حضرت واصف علی واصف نے امام عالی مقام دی شان دے وچ فرمایا سی کہ حسین سچا، حسین اعلیٰ، حسین اشرف، حسین برتر، یزید جھوٹا، یزید ارذل، یزید اسفل، یزید کمتر۔ حسین مومن، حسین مسلم، حسین عالم، حسین عادل، یزید ملحد، یزید مرتد، یزید جاہل، یزید قاتل۔ یہی کرشمہ ہے سچ کا واصف، یہی کرامت ہے کربلا کی۔ شہید کر کے یزید فانی، شہید ہو کر حسین باقی۔ تے ایہدے نال ہی اج دے ولاگ دا ویلا ختم ہو گیا۔ ان شاء اللہ اگلے ولاگ دے وچ دوبارہ تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔ حسین۔